अदा करें। जाकिर बहुत ज्यादा टाइम की मेहरबानी करते हैं, जाकिर पाबंदी करें। एक दफा ऐलान सुन लो, या जनाब रहीम रजा जाबरा चकवाल दरबार हुसैन जिक्र आले मोहम्मद खान फरमेसर जनाब सफदर अब्बास लोधी साहब, उसके बाद जाकिर शरीफ बयान जनाब। फकत
رل ایک بن سو مدینے علی سید نگے تالے بندے کو خالی لکھے زبان چنگی زبان چنگی ہوا ہوندی ہے جڑی 14 دے فضائل وچ بولی دی اور میرے ایمان ہے یہ میرے یقین ہے یہ میرے اسم اعظم ہے میں ہر مجلس چاہتا تے ہر منبر تے آدا جو اللہ نے زبان بڑائی 14 دے فضائل وچ بولن واسطے بسم اللہ تے جے بندے دا بسم اللہ جے بندے دا کیتا ہے او بندہ جو کافر پیسے نالے ہر بندے مجلس حسین وچ نہیں بولے ہر بندے نوں نصیب نے ہر بندے دی طاقت نے ہر بندے دی پاور نے ایک سارے بندے پریشان میرے پاس تو ریڈیو کی گل بندہ مجلس سے چاول تے بول کیوں نہیں سکدا چاچا جی ہر بندہ مجلس وچ آ نہیں سکدا اوویں ہر بندہ مجلس وچ بول نہیں سکدا اے تو رول دا مشاہدہ ہے تھوڑا رول دا تجربہ ہے تو ایک چوتھی مجلس ہوندی پیو نا بندے بہر بندے دا دل بندے مجلس وچ نہیں آ مغرم صاحب بندے بہر بندے دا دل مجلس وچ نہیں آ بندے ہوندے وی شیعہ بندے ہوندے وی مومن بندے پڑھدے وی علی ولی اللہ بندے بہر بندے دا دل مجلس وچ نہیں آ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ ਉਹ ਲਿਬਾਸ ਲਿਖਿਆ ਜਿਹੜੀ ਜਾਤ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਹੈ ਸੁਣਨ ਵਾਲੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇੱਕ ਲਿਸਟ ਬਣਦੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀਓ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀਓ ਬਿਸਮਿਲਲਾ ਜਿਹੜੀ ਹੈ ਬਿਸਮਿਲਲਾ ਜੈ ਬੰਦੇ ਦਾ ਬਿਸਮਿਲਲਾ ਜੈ ਬੰਦੇ ਦਾ ਨਾਮ ਲਿਸਟ ਚ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹੜੀ ਜੈ ਬੰਦੇ ਦਾ ਨਾਮ ਲਿਸਟ ਚ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਆ ਬੰਦਾ ਮਜਲਿਸ ਚ ਆਉਂਦਾ ਹੈ ਜੇ ਹਰ ਬੰਦਾ ਆ ਨਹੀਂ ਸਕਦਾ ਉਹ ਹਰ ਬੰਦਾ ਬੋਲ ਨਹੀਂ ਸਕਦਾ ਸੋ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਚੁੱਕੇ ਹੁੰਦੇ ਮਜਮਾ ਢੇਰ ਹੁੰਦਾ ਹੈ ਜ਼ਾਕਰ ਮਸਕੀਨ ਦੋ ਦੋ ਘੰਟੇ ਪੜਦਾ ਬੰਦੇ ਸਲਵਾਤ ਹੀ ਉੱਠੇ ਪੜਦੇ ਤੇ ਬੰਦੇ ਥੋੜੇ ਨੇ ਤਾਂ ਮਜਲਿਸ ਚੰਨਨ ਪੜ ਲੈਂਦੀ ਹੈ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੀ ਹੈ ਅਮੀਰੁਲ ਮੂਮਿਨੀਨ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਸਾਡੇ ਜ਼ਿਕਰ ਚ ਬੁਲੇਦਾ ਉਹ ਬੰਦਾ ਹੈ ਕੁਛ ਉਹ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਜ਼ਬਾਨ ਤੱਕ ਉਸੇ ਬੰਦੇ ਦੀ ਹਲਦੀ ਹੈ ਜੈ ਬੰਦੇ ਦਾ ਬੋਲਣ ਮੈਂ ਅਲੀ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਹੋਇਆ نہیں نہیں
نقش رات المستقیم کے مینو ولایت علی تے قائم رکھے شالہ دیو بسم اللہ بسم اللہ مینو ولایت علی تے کہندے کہ قران دی ایت نازل ہوئی قران دی ایت نازل ہوئی اللہ دے نبی مسجد پڑھی صحابہ رسی دوجے دے دو صحابی کو دوے دے دو صحابی کو رہے ایک دا نام ابو ذر ایک دا نام سلمان سلمان کا نام تمہیں سارے جانتے ہو میں وہ صحابی ہے جن حسین کا امام نانا دائی وہ مزدور چاچا سڑے دیے جن کی تعظیم محمد جن نبی تے واجب ہے اور جناب ابو ذر دے بارے رسول اکرم دی حدیث ہے جناب ابو ذر دے بارے رسول اکرم دی حدیث ہے پھر جڑی زمین ہے اس وزن نہیں چایا آسمان سایہ نہیں کیتا جڑا صحابہ ہے جو میرے ابو ذر تو زیادہ سچا ہوئے جن رسول اپنی زبان اور صدیق اکھے کیڈی وڈی صداقت دا مالک ہے کیڈی وڈی شان دا مالک ہے یہ دو صحابی تر پئے ٹرتے ہوئے امیر المومنین دے سامنے ہیں امیر المومنین دے سامنے ہیں اور یاد رکھو یہ دو صحابی ہیں جنہاں دے درمیان اللہ دے نبی نے مسجد وچ بیٹھ کے مدینے دی مسجد وچ صیغہ اخوت پڑھیا یعنی ایک تو ادا بھرا بنائے ایک تو ادا چنگی بناؤ ادا قران نے پستون دنیا ایک تو ایک عالم بھائی جن نے سلیمان کندوزی ان نے کتاب لکھی جن نے نہ جنابی المودت ان دے واقعہ موجود ہے صاحب کتاب دی کیا ہے اللہ دے نبی کیا میں تو بھرا بنا ماں ذہن میں رکھنا میں تو بھرا بنا ماں انہاں نے اس کو چنگی کیڑی گل ہے جلدی کرو سانو بھرا بنا نبی رحمت نے پہلا نہ چایا ابوبکر دی سردار اٹھ کو عمر دا بھرا ہے جن سمجھ اسی بندہ بولے بسم اللہ زندگی ہوے بسم اللہ زندگی دراز ہوے اس طرح ہونے ابو بکر عمر دا بھرا ہے عثمان تو عبد الرحمان دا بھرا ہے طلحہ تو زبیر دا بھرا ہے سلمان تو ابو ذر دا بھرا ہے یاد رکھو انہاں دے اٹھنے وچ راز ہوندا ہے انہاں دے پہنچنے وچ راز ہے انہاں دے پڑھنے وچ راز ہے انہاں دے سوال وچ راز ہے سرمایا خزانہ ہے سردار بندے بیٹھے بھرا بنایا روزے کرو نماز کرو مدد منگو یعنی میرے ساری رات نیند نہیں آئی اللہ تیری عزت کی قسم ہے میں سوچے دا رہا میں جڑا روزہ میں رکھدا یہ بندے نو ٹکر تا نہیں دیندا تہاڈی اپنی مرضی ہے تہاڈی اپنی مرضی ہے بندے میرے سن کے بولن دے میرے تے بولن دے اے
روزہ ٹکر نہیں دیندا یا علی کہ بندہ دریا چ بڑھتا پیا ہوے اس بندے نوں نماز یاد ہوندی ہے نہ روزہ یاد ہوندا ہے یا علی پتراں دا واسطے اتنا ڈرنا سو او کیڑی نماز ہے کیڑی موت نوں زندگی دیندی ہے کوشش کرے کہ ہر بندہ پر اسی نے بندے دے دل وچ ولایت تعالی خون ہے منو ذاتی انداز میں بالیاں مسجد دے دروازے تو پنی خیرات بنا دے سلمان دا سوال مکا علی بادشاہ پہچانی چکے فرمایا سلمان میں علی نو اللہ دی وحدانیت دی قسم کہتے کب تے قدرت وچ میں علی دی جان ہے جڑی نماز مدد کردی ہے جڑا روزہ مدد کرتا ہے اس روزے دا نام محمد ہے نماز دا نام علی ہے زخمی دین اوپر چاہو شریفان دے ذکر بسم اللہ انہیں دے پڑھتے ہونے انہیں دے پڑھتے ہونے نصیبہ دیا کھون دیئے مقدن آلائے نصار ہوں گئے ہر جوان ہر بدو ہر عددار میرے کرنے کے بھائی کسی اگر ہر آنکھ حسین تو رو گیا تے زینب چھتر اشارہ چھپر کے نہ بن گیا گاڑیاں دیا دے پڑھتے ہیں میں بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بہت بڑا مقام اس بندے دا جڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے اس بندے دے مقدر دا شرک ہی کوئی نہیں لو بیٹھ نہ مجلس مکھ جاوے رات بستر تے مجلس سمے جڑا ہکلا ہو میرے جملے دا بدل کرے کیونکہ ایڈے وقت لو بندا ہے جڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے میرا تو پتا نہیں جا کر جعفر شستری ایران دا وہ مجتہد ہا جے اپنی زندگی دا ہر محرم حسین مظلوم دے ذریعے تپڑیا اے دے نصیبا دا مجتہد اے دے مقدرا دا مجتہد انہاں اپنی کتاب لکھی جڑی جڑ تے مجلس ہوئے نا انہاں دی مجلس دا بلوار چوئے مجلس لاہور سارے چوئے مجلس ملتان اسلام آباد دے کرن دے سارے چوئے ڈھان نکل ویسے غیرت مند بندے دی جڑا ذہن مجلس والے پاسے انہاں جو ملے میں لکھا ہے کیڑی جاتے مجلس ہوندی ہے زینب صبح دی نماز اٹھائیاں پڑھدی شاباش بھلا ہوئے یا حسین یا حسین بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا نوکرا نوکرا لگ دبا صبح دی نماز بسم اللہ جوانی نصیب ہوئے صبح دی نماز اٹھائیاں پڑھدی ہے نماز دے بعد میری سین دی دی دونی دروازے والے پاسے تے رو رو کے ہی کمنٹ کر دی حسین اگر تک تیرے رون والے نہیں آئے حسین اجے تک میرے پرچاون والے نہیں آئے مٹی دے بہ کے دارا دیا دیا تو دعا لاؤں گا یہ کون کہوں جے ویلے مجلس شروع ہوندی ہے نا تے مومن ڈھائی مار کے روندے نے میری سین پردے چ ماتم کر کے دے میرے اللہ انہاں نو خالی نہ ملا انہاں فقط سنے ہیں انہاں اللہ دا ڈٹھا تے کوئی نہیں بسم اللہ کرا کیڑے نصیب والے بندے جنہوں پردے دے اندر علی دیا دھیا کے دعا کر دیا کوشش کرے جڑی شام چ آئیے وہ تھوڑے دیر آدمی بن جائے 56 ہجری شام کا ملک بد پیدا 56 ہجری ملک شام حسین بادشاہ دی کبستے میں دی کنیز آئی جن نا ہے ہند بنت عبداللہ بن عامر بن قریظہ جن اس پہ ہم ہندہ پڑا رہتا ہے شمن شاہی جی چلنا نے ایک دھی عطا کی تھی جن کا نام رکھا ہے سرملا بسم اللہ کرا بسم اللہ کرا سمجھ گئے ہو زندگی دراز میں لکھ دفعہ لکھ دفعہ لکھ دفعہ لکھ دفعہ بڑا پیار کرے یار 2 سال دی رملا ہوئی 2 سال دی بھائی جب رملا ہوئی جھولی چھپا گیا ہر روز مدینے والے سیدان دی ولادت دا سبق دے ویا اور مذہب آل محمد چنگی ماں ہوندی ہوئے جڑی مدینے والے سینا دی بلا دا اولاد نو سبق دے وے اس طرح کہہ لو ہت دے دیگر دا ٹائم میں دین و مدینے والے سینا دی بلا پڑھیں دی پئی ہے جرم اللہ لکھی ہے کہ ماں ماں دی گل وچ پاتی ہے اماں اماں اے جنہ پیراں دا تو نا چاہندی نا میرے دل وچ بڑی محبت پیدا ہو
اما اگر تو آخے تو میں پیو کو منگنی اجازت اما ان کے سلام تے مدینے نہ وجو بندہ شیا ہوئے آخ کھجا ہوئے تو بندے کی تھان نکلے متھا چمکیا دے میرے لال ویسو ضرور انتظار کر جنا اکبر شیرے پیسے یا حسین بلا ہوئے بلا کی بات تھوڑی بتا ہو جاتا بسم اللہ کرا بسم اللہ کرا زندگی دلال ہوئے جنا اکبر شیرے پیسے میں سنے علی اکبر دی مسلح پئیے او بلوال دی دھرتے دے پہ کرونا نے جن دی شادی دی حسرت ہندہ دے دل لے چاہینا علی دی دی او پتر پرنایا کوئی نا تو زینب آدھ رات لے وطن تو ٹور پئی بیٹی دے پہ کرونا لے نو محرم نو کربلا سات محرم نو پانی مان سید سا جگتا محرم دردی چڑا این دو پارا دے ٹائم اس سے اکبر دے سینے میں اس برچھی لگ گئے میں پڑھ چھوڑے ہر دے بندے آمین پڑھ کے جملہ سنے بسم اللہ دیا دے پڑھ دے ہوگی بسم اللہ کرا زندگی دراز اور لک دبا نو کرا جو آنی سلامت ہوئی بسم اللہ علی اکبر دے پرچی روز سن جانا علی اکبر دے پرچی روز سن دے ہونا اس بات دے کوئی بندے چھپ کر گئے کیڑا پیارا ہی علی اکبر مانو میں مر جاوا قرآن کی قسم ہے میں ایک کرے نہ پڑھا سے میں کتاب لکھے میں اپنی اکھ نال روایت پڑھی ہے بچنا دی علی اکبر باون ذاکر شاہ دی سانگ لگی نا اس ٹائم تو لے کے زندگی دے آخری دن تک علی دی دھی ادھ رات نے اٹھیا تے کربلا تو منہ کر کے ہکا وین کر دی اکبر بھلا تیرا سینہ تے پرچی کو جوڑ آئی اکبر میں تینوں بڑا اوکھا پا لے آئی اکبر میں تینوں ایویں پلے دی رہی جیویں باوا اپنی ادھیا یا امام زمانہ یا امام زمانہ بلا ہوئے زندگی یار محرم تڑی چڑھا لکھ دفعہ یار محرم تڑی چڑھا اکبر دے قاتلا بابے دے قاتلا ایک گھڑی دیتی سجاد نو سجاد و گھڑ چاہ کے پھوپی دے سامنے آ کے رکھی علی دھی وہ گھڑ کھولی شیا سنیا تو سونا لب دی کوئی نہیں ادب دے زاکری دے بہت سونا جے لب دے علی دی دھی گڑ کھولی میں ادرا نہ زینب دی دی زندگی وچ پہلی دفعہ انہاں زیورات دے پئی جڑے مجرم پئے دے نے ہائے او غریبی ہائے او غریبی بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا او زیور کٹھے لگ دپا لگ دپا زندگی او زیور کٹھے جڑے مجرم پئے جڑا بندہ ہن تک انہاں دیکھے بیٹھو اکھڑے تک پر دے پار نہیں مار گڑے ہوئی نہیں چھڑ دا بندہ شیا ہوئے اکھ تے حیا ہوئے تے بندے دی دھان نکلے او پروار دی دھرتی تے بہ کرو نال بی بی اسے پر پیندیاں پی نے جے 4 سالا دی بچی ہے جے کرنا چوڑا تو آندی پی آئی ہے جے دا سر زخمی ہے جے دے پیر زخمی ہے نے بھج دی ہے اٹھ جائی ہے دی تھاک پر پھرا دی لاش آئی ہے شیا سنیا کپا ہے کر چوکیا دی جاگ تیری جاگیر چ گمرا دا تاج لٹا گئے اکبر میرے کہ میرے دور لہ گئے مرے پورے تک علی جوان بزرگ سوال نہیں سبر کیڑی مجبوری آئی کیوں کھلوتی رہی علی دی ترے دن شام کے باروں مر جما جملا کی پڑا پورے ترے دن بازار سجدے رہے پردار ماوا بازار ماتم نہ کرنا مینو زینب دی لٹی چادر دی قسم ہے شام دی عورت بلدی ہوئی آگ زینب تے سٹی ہے زندانے جڑی روندی گھر گئی
ہندا حیران ہوئے پوچھا روندی کیوں ہے روندی کیوں ہے جو لفظ سنن دی اتی روندی کیوں ہے قدمہ تو دیکھ کے دی تاں کہ سچ پوچھتی نہ تے بازار وچ کہہ دی یا امام زمانہ یا امام زمانہ میں ہمت ہے لفظ پڑھنا ماں پہ لفظ پڑھنا بسم اللہ کر بازار وچ لگتا بازار وچ کہہ دی ہندا حیران ہو کے اتی رومن علی کیڑی گل ہے یہ تے اتھوں دا دستور ہے شہر کا دستور ہے اس ملک کا دستور ہے انت ہر روز قیدی بازار چلے رہے انت ہر روز قیدی بازار چل رہی تھا بازار قیدی مر بھی بہتے رہے اونچا منہ دماغ کر کے آتی ہے ہندا نہ روا جو سچ پوچھتی ہے کہ قیدی اج میں بازار چ بیٹھے نے انہاں چ مرد تھوڑے آئے مستور آ رہے رہے انہاں دے بر کے کوئی نہ ہے انہاں دے سر زخمی ہے انہاں دے ماتم سونا لگتا ہے کیوں شرم کیتی بیٹھا ہے جی چاہ کے دان دے بوے دی آئی ہے ہر کل مار کے آدھی ہے کہہ دن میرا سلام اکبر دی
سنائی نہیں ہے